سبحان اللہ سبحان اللہ. مجبور نہیں کرنا جے کچھ سمجھ آ جائے ذرا ضرور بولے سو. پہلے تو اردو دے کلام ہیں کہ میں حکم جی میں دیتا گیا ہے مکے وچ خوشی ہوئی ہے نا چاند چڑھن دی. ایک بار اونچی آواز نہ بریڑی والے بولیں دے کیوں نہیں بھائی یار. قسم قرآن دیے دیا عاشق خود رحمان چڑھیا اس چن دی اچڑی شان. قسم قرآن دیے دیا عاشق خود رحمان او مکے وچ چن چڑھیا اس چن دا مکھ وجہ اس چنے دا مکھ وجہ ہلا اس چنے دا مکھ وجہ ہلا ذات جو دسدا اے اللہ. مکے وچ چن چڑھیا اس چن دی اچڑی شان. قسم قرآن دیے دیا عاشق خود رحمان. شاکر صاحب خصوصی دعا گنن واسطے شیر پیش کرنا پیا سائیں کہ اس چن دیا نہیں کوئی سونا اس چن دیا نہیں کوئی سونا نہ ہو یا نہ کوئی ہو کے وچ چڑھیا کیا کہ چن چڑھیا اس چن دی اچڑی شان. قسم قرآن دیے دیا عاشق خود رحمان. تیری دید تے دارو دکھیاں دا زخمات تے مرہم لاؤ ہا کرم کماؤ ہا. کائنات تے جو سب تو نیمیاں دے کدی گھر تشریف لیاؤ ہا کرم کماؤ ہا. تیرا ہجر تے پتھر بھی نہیں جھڑ دے نہ خزر نہیں تڑپاؤ ہا کرم کماؤ ہا. میری اکھیاں نو نالائن سمجھ کے کدی پیراں دے وچ پاؤ ہا کرم کماؤ ہا. کہ اس چن دی جھلکی عجیب اس چن دی جھلکی عجیب اس چن دی جھلکی عجیب اے رب دا پاک حبیب. مکے وچ نعرے چن چڑھیا اس چن دی اچڑی شان. قسم قرآن دیے دیا عاشق خود رحمان. اس کلام دا اصلے نات شیر ہے. کسے کسے شیر تے سائیں محنت زیادہ کرنی پوندی ہے تے سائیں بڑی موہر چ لین دین. اور اس تے میں در زہرا تو پن کے شیر لکھا ہے سید صاحب تسی توجہ فرمیسو کہ اے چن کا بیدا کعبہ جڑے اجے نہیں جاگے ذرا جاگ کے بہت تھوڑا جا. اے چن کا بیدا چڑھیا اس چن دی اچڑی شان. قسم قرآن دیے سارے شعر کو چھڑیندے ہویا مکتا پیش کرے نا پیا بس پھر انشاءاللہ لاسٹ حاضری میری کہ اس چن دی لائی کوئی نہیں
कुरान दिए दया